بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجناں مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل کرم شکر اور رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ جیسا کہ الحمدللہ 2 دن جناب بارش توں بعد اج بہت سوہنی، بہت مٹھی اور بہت پیاری جناب دھپ چڑھی ہے اور دھپ چڑھن دے نال ہی جناب گرین مال پکانا شروع کر دتا اور بہت زیادہ جناب مال ہے پکانے والا پیا۔ ایہدے نال ہی جناب مٹھا جیہا منڈیاں نے جناب کٹر وی نال چلا دتا دا۔ ٹھیک ہے، وائٹ مال اج کترنا شروع کیتا الحمدللہ۔ تے انشاءاللہ العزیز وقفاً وقفاً ساری انٹرٹینمنٹ ضرور تہاڈے نال شیئر کراں گے۔ ویڈیو نوں ضرور یار اینڈ تک واچ کریا کرو۔ جیسا کہ جناب 2 دن بعد دھپ نکلی ہے تے گرین مال جناب چھت تے سکائی جناب پا دتی ہے۔ اس توں بعد جناب ٹائم ہو گیا دوپہر دے کھانے دا۔ ماشاءاللہ دوپہر دے کھانے وچ دال چنیاں دی اور جناب روٹی اور جناب پیاز جناب کٹیا ہویا۔ ماشاءاللہ ہن جناب کھانا کھانے آں۔ اس توں بعد جناب چاہ پیتی ہے۔ چاہ پین توں بعد جناب رحمان صاحب جناب گڈی دھو رہے سن، کیونکہ پرانی گڈی جیہڑی ہے نا پرانی، بہت زیادہ گندی ہو گئی سی بارش دی وجہ کر کے۔ تے میں ایہنوں کہیا، میں یار سیٹ لاہ کے نا چنگی طرح ایہدی اگوں پچھوں ہر سائیڈ توں اچھی طرح واش کر دے۔ تے رحمان صاحب جیہڑا نا چنگی طرح گڈی جناب دھلائی کر رہیا، ویکھو۔ الحمدللہ جی، دوپہر دا کھانا کھان توں بعد ٹائم ہو گیا نماز ظہر دا۔ پہلے جناب نماز ظہر ادا کرنی آ، باقی سارے معاملات جیہڑے نیں نماز توں بعد۔ تے جی میرے سجنو تے مترو، نماز ضرور پڑھیا کرو، نماز دے وچ ہی ساڈی بھلائی ہے۔ انشاءاللہ العزیز نماز ظہر ادا کرنی ہے۔ الحمدللہ جی، نماز ظہر ادا کر لئی ہے۔ ٹائم ہو گیا جناب 3:30 تے ہن میں جا رہیا بازار۔ پہلے جی نمبر تے جیہڑا تھوڑا حساب کتاب لکھنا سی فیکٹری دا، کیونکہ جدوں واپسی گھر جانا ہوندا نا، سارا حساب کتاب مینٹین کر کے لکھ کے، یا دوسرا بھائی مگر ہوندا ہے جیہدے ہینڈ اوور کرنا ہوندا، اوہنوں سارا ڈاٹا سمجھا کے فیر جانا ہوندا ہے۔ الحمدللہ حساب میں کر لیا تے ہن میں جا رہیا جناب پنڈ۔ واہوا کوئی مہینے کو بعد پنڈ جا رہے جناب۔ جانا تے نہیں سی، جانا تے عید تے ہی، لیکن ایہہ کہ 5 تریک نوں نا بچیاں دا رزلٹ ہے۔ ماشاءاللہ میرے دوئے وڈے بیٹے ماشاءاللہ الحمدللہ فرسٹ آئے نیں۔ سکول والیاں نے جناب انوائٹ کیتا ہویا تے اوہدے واسطے جناب 5 تریک نوں رزلٹ ہے تے جا رہے آں اس واسطے۔ احسان صاحب سکولوں فرسٹ آئے نیں جناب، بازار جا رہے ہن واسطے گن لین، کیونکہ اوہنے کمپٹیشن وچ حصہ لیا تاں فوجی گن چاہیدی ہے جی اوہنوں۔ بھائی اوہ بچیاں دی یار نہیں، اوہ گن جی سکول دے فنکشن والی۔ ایہہ والی جیہڑی ہے، اک میری ملٹی ہوندی ہے جیہڑی، اک ملٹی نہیں ہیگی۔ ایہہ ہور کچھ وجہ اچھی کوئی۔ فی الحال ایہہ اک ہی پیس رہ گیا۔ فنکشن چ پھڑنی ہوندی ہے، ایہی چلدی ہے۔ کی ریٹ زیادہ؟ فوجی بنیا بچہ۔ بچہ فرسٹ آیا تے ہور ہن ڈیمانڈاں تے بچہ دا تہانوں پتہ ہوندیاں ہی نیں فیر۔ نہیں، مطلب بچے کردے نا پلے جے، سڈ لیندے نیں فوجی وچ تے۔ اوہ حصہ ہی لیا دا اوہنے وی نا، تے اس طرح۔ بھیا، کی ریٹ آ ایہدا؟ لو جناب، احسان دی گن لین توں بعد میرے نظر پئی ہے ڈرائی پورٹ چوک تے میں یار اپنے دوستاں نوں ڈرائی پورٹ چیک وی کراؤنا چاہیدا۔ ایہہ جناب ڈرائی پورٹ چوک سمبڑیال دا۔ اس توں بعد میری نظر پئی جناب ایئرپورٹ چوک تے۔ ایتھوں جناب 6 کلومیٹر ایئرپورٹ the board لگا ہویا۔ فیر میں کہیا یار وڈے بورڈ توں چیک کروانا دوستاں نوں، کتے دل وچ خیال نہ رہ جائے کہ وڈا بورڈ چیک نہیں کروایا۔ ایہہ جناب سامنے نظر آ رہیا سیالکوٹ انٹرنیشنل ایئرپورٹ۔ ایتھوں 6 کلومیٹر دے فاصلے تے سیالکوٹ انٹرنیشنل ایئرپورٹ ہے۔ اس توں بعد میری نظر پئی جناب مچھی والے بازار۔ ایتھے جناب نہر دے لاگے بہت زیادہ مچھی لگی ہوندی ہے، سستی اور اچھی اور فریش۔ میں کہیا یار دوست ایہہ وی چیک کرواؤنی چاہیدی، جیہڑے دوست سمبڑیال دے حدود چ رہ رہے نیں، ایتھوں ضرور مچھی ٹرائی کرن۔ اس توں بعد جناب پجیاں کارخانے تے ہو گیا نماز عصر the time. پہلے نماز عصر ادا کرنی ہے، باقی سارے معاملات بعد چوں۔ لو جناب، الحمدللہ نماز عصر پڑھن توں بعد دیکھیا تے بھائی عمر ہوری آ گئے سن تے جناب کپڑے شپڑے جناب سارے پچھے رکھ دتے نیں۔ الحمدللہ جناب لگے ہن فیر نکلن پنڈ۔ ٹھیک ہے خان صاحب، اوکے جی، فیر اللہ حافظ۔ مگروں فیر سویرے چلا لیو ٹائم نال ہی تے موقع شوقع ٹائم نال کڈھ لیو یار۔ کج وی دتا جی۔ اوکے ہو گیا، چلو ٹھیک آ فیر جی، اللہ حافظ۔ گڈ بائے سمبڑیال فیکٹری، انشاءاللہ اک دو دن بعد فیر حاضر ہونے آں، فیر نازل ہونے آں فیکٹری وچ وی۔ فیر میں جناب جدوں واپسی پنڈ جا رہیا تے دیکھیا کہ جناب ڈھلدا ہویا سورج بہت ہی خوبصورت منظر پیش کر رہیا۔ میں تے جناب ویکھ کے لطف اندوز ہو ہی رہیا۔ میں سوچیا یار اپنے دوستاں نال ضرور شیئر کرنا چاہیدا ہے کہ ڈھلدا ہویا سورج اک بہت پیارا منظر اور لک دے رہیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹائم جناب ہو گیا ماشاءاللہ مغرب دی نماز دا۔ پہلے مغرب دی نماز کتے قریبی مسجد ادا کر لواں گے، فیر انشاءاللہ اپنا اگلا سفر کنٹینیو کرنے آں۔ فی الحال پجے آں سیالکوٹ، ایتھے کوئی قریبی مسجد ویکھ کے مغرب دی نماز ادا کرنے آں۔ الحمدللہ۔ الحمدللہ جی، نماز مغرب ادا کر لئی ہے۔ انشاءاللہ العزیز اپنا اگلا سفر کنٹینیو کرنے آں۔ ایہہ رہی جی اپنی گڈی۔ کینٹ سیالکوٹ دی مسجد دے قریب سی، اوتھے نماز ادا کیتی الحمدللہ۔ لو جناب، الحمدللہ مہراج کے جناب پجن والے آں۔ انشاءاللہ العزیز ٹھیک 10 توں 15 منٹاں چ اپنے پنڈ پج جاواں گے۔ فیر میں سوچیا یار خالی ہتھ نہیں گھر جانا چاہیدا، بچے وی آئے دے نیں، سسٹر دے بچے وی آئے دے نیں تے اپنے بچے وی نیں، اوہناں واسطے جناب کوئی کھان پین واسطے چیزاں ضرور لینیاں چاہیدیاں نیں۔ ایتھوں جناب فروٹ، سیب، کیلے، اوس توں بعد ہور دو تن چیزاں جناب لئیاں نیں۔ میں کہیا بچے انجوائے کرن، موومنٹ مارن ساڈے ہوندیاں۔ لو جی، فائنلی الحمدللہ، شکر الحمدللہ، خیر و عافیت جناب جی اپنے گھر پج گئے آں۔ ایہہ آ گیا اپنا گیٹ تے جناب ایتھے گڈی جناب پہلے پارک لا لینے آں۔ ایہہ ساڈے گھر دے سامنے جناب پارکنگ اے۔ ایہہ جی گڈی لگ گئی جناب بریک، شیشے جناب کر لینے آں تاں الحمدللہ لائٹاں بند۔ باقی جناب سامان جیہڑا سارا گڈی وچ رہن دینے آں، بعد چ کڈھ لاں گے۔ اپنے جناب موبائل جناب دونوں۔ ویکھنے جناب ہن بچیاں دے ری ایکشن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ساریاں نوں مشترکہ۔ میں کیا بولوں، ٹھیک ہے؟ ہاں؟ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ السلام علیکم۔ ٹھیک ہے؟ اوہو۔ مار۔ اوئے ہوئے۔ بڑے نیانے نیں بھائی۔ توں وی سلام لے لے۔ او السلام علیکم لے لے۔ ساریاں نوں السلام علیکم۔ اوئے، ایدھر آ دوڑ کے۔ دوڑ کے آ، دوڑ کے یار، دوڑ کے ایدھر آ۔ او، ایہہ کی؟ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ دوڑ کے آ، دوڑ کے، دوڑ کے، دوڑ کے۔ ہاں جی۔ پنڈ گئے دا سی؟ ایہہ طلحہ وی آ گیا بھائی، طلحہ وی آ گیا بھائی۔ ایدھر آؤ، ایہہ السلام علیکم۔ ایہہ وی طلحہ ساڈا۔ جناب گھر پج گیا جناب، اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔ ٹھیک ہے، ٹھیک ہو گیا۔